اچھا یار کوئی کام ہے نا یقین کرو قربانی منگ دے جان منگ دے وہ تساں سنیا ہو سی نا کہ عشق دی گلی چو کوئی لنگدا خالی دل بھی نہیں ہو اے جان منگدا عشق دی گلی وچوں کوئی لنگدا اگر تساں اے سوچی ودے ہو سو کہ نواں پاکستان بن ویسی تے اے ایویں بن ویسی خالی اساں ٹک ٹاکاں بنے سوں تے ٹک ٹاکاں ڈٹھی رکھسوں یوٹیوب ڈٹھی رکھسوں تے بس گھر بہ دینا نا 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 کدیں ہی نہیں ملدا ایندے واسطے جان دیونی پوسی مال دیونا پوسی بال دیونے پوسن یعنی کہ تاکو ہر لحاظ نال بالکل تیار رہنا پوسی تساں دے بھی کھڑے ہو سو کہ ضلع شاہ لاہور والے اماد بھائی انہاں دے پتر دی جڑا او انسیڈنٹ تھے یا بھی تھوڑے سامنے اتنے شہداء ہیں پی ٹی آئی دے دیوانے کیا انہوں کو اپنی جان پیاری کہنا آئی اے او عشق ہوندے تاں اے تھوڑے ذہن وچ اے گال ہونی چاہیے کہ پاکستان کو نواں پاکستان بناؤن واسطے عمران خان دا پاکستان بناؤن واسطے عمران خان کو گھن کے آون واسطے تو کو قربانی دیونی پوسی اگر تساں میری گال یقین نہیں وے کریں دے حسن رؤف جڑا اج کل میرے خیال وزیر اطلاعات مثلا عمران خان دی پارٹی دا اتھا تارڑے گیلر تاں مقصد آکھن دے انہاں کو ہندا اوے تے انہاں آ کے سی اہن خسرے تاں دیکھو اتھیں کٹ حالانکہ وہ گردن دے وچ کٹ لاونن و تو عزو منتشا و تو ذلو منتشا کہ عزت ذلت میرے رب دے ہاتھ چے تے مارن والے کنوں بچاون والی ذات ڈاٹھی ہے یقین کرو تاں او آئے مارن ہن لیکن اللہ پاک نے کو بچاونا آئی تاں بھی ڈھیر کینڈیڈیٹ ہیں اتنی انہاں کو مار ملی ہے پناہ خدا دی قربانی دیونی پوسی تساں تیار رہنے اگر تساں نواں پاکستان چاہندے وے اگر تساں اپنی آمن والی نسل بچاونا چاہندے وے واللہ با خدا میں اللہ پاک دی قسم باوضو بیٹھا ہائے ہائے قربانی دیونی پوسی تساں یار عمران خان دی محبت کو دیکھو یار ان دا کیا بچے یار کیندے واسطے لڑدا پے چلو اے میں تھوڑی جی نظر دے گنو کیندے واسطے لڑدا پے کیا او پاکستان بنا دے نواں پاکستان بنا دے او کوئی ہن بھی وزیر اعظم بنے آئی کیا او اپنا کوئی اثاثے بنا کے دین کوئی انہیں پلازے کھڑے کیتن بلڈنگاں کھڑیاں کیتن یا کوئی اپنا ڈی ایچ اے یا کوئی فیکٹریاں لوا کے دین نا او صرف پاکستانیاں واسطے لڑدا پے غریب پاکستانی واسطے اللہ دی قسم میں انٹرویو سنیے یقین کرو پناہ خدا دی یعنی کہ اتنے گھٹیا سارے سیاستدان امریکی ڈالر دے پچھو نہ ایویں وکن کتے تیار ہیں او امریکہ دا جج ہی غالباً اون آکھے دا ماں کو بیچن کتے تیار ہیں یقین کرو تھوڑی گال ہے اے ماں تھوڑی نہیں گال ہے خدا دی قسم ایسے گھٹیا پاکستانی پن تھوڑے سیاستدان میں شاید آنے والی ویڈیو میں انٹرویو ایک انہاں دا خلاصہ پیش کرے سا میں انہاں دی سکرین شاٹ کی دے کیونکہ یوٹیوب دی پالیسی ہے میں انہاں دے کٹ پیس کر کے میں اپنی ویڈیو نہیں بنا سکدا تو میں جڑے ویلے ایک پاکستانی ہے تے او انٹیلیجنس دے وچ نا کم کریندا ہے امریکہ دے وچ میں انہاں سکرین شاٹاں بھی لیساں تواڈے سامنے تاں میں اوندا پورا انٹرویو سنے یقین کرو 22-23 منٹ میں ہے اون دی سکرین شاٹ لیساں تساں خود بھی سن سو بلاول بھٹو میں کہ سر اتنے پیسے اوئے ہوئے اللہ معاف یار اتنا بڑکیا پہ تھوڑا سسٹم نا میں یقین کرو میں دا حیران پریشان انہیں آخری آکھے کہ عمران خان گریٹ لیڈر ہر طرح دا او کو خرید کیتا گے ہر طرح دا تساں خود بھی دیکھو ٹارچر کیتا گے کیا بشرا بی بی کیا جمائمہ اے سہیں اسرائیلی ایجنٹ یہودی ہے یعنی کہ ہر طریقے دی لابی کیتی گئی ہے تاں فلاں کیس صرف ایک کیس رہ گئے عمران خان دے ہوتے کہ او جڑے اے ہیں نا پی ڈی ایم دا کچرا اے آکھن کے زبر زنہا کیتے سی بس ایک کیس رہ گئے باقی سارا کچھ نہ ہر بائی نہ استعمال کر کے دے یقین کرو وہ بہت عظیم لیڈر ہے یار بہت ہی عظیم لیڈر لفظ تھوڑے واللہ با خدا اللہ پاک نے کئی صدیاں بعد ایک عظیم لیڈر دیتے جیڑا دڑک دے جیندے تے عوام کو یاد دڑک دے جی آخر دے وچ نماز 5 وقتی تے والدین دی خدمت دے ہمسایاں دا خیال کیتا کرو اللہ نگہبان